السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے کوئی 3 کو دا ہو چلا، 3 توں ہوئی اے، ٹائم جیہڑا نا تھلے ای اے۔ تے باقی اج جے روزہ، تے روزہ رکھے آ اساں، تے جیہڑا سکولوں آ کے ڈیرے ول آ گئے آں، تے اج تہانوں ساری اپنی روٹین شیئر کرنے آں۔ تے روزہ رکھے آ، تے روزہ رکھ کے وی کم شم تے نال کرنے نیں، کم شم مکانے آ۔ اج دی تہانوں روٹین شیئر کرنے آں، تے باقی میرا ولاگ ویکھیو اینڈ تک، تہانوں پورا اوہدا مزہ۔ تے جیہڑے بھراواں میرا چینل اے سبسکرائب تے نہیں کیتا، اوہ وی چھیتی چھیتی کر لو سبسکرائب۔ گھوڑی اے باہر ای اے، پٹھے اے کترنے والے نیں۔ چیک کرو، گھوڑی اندر آؤنے واسطے لگی اے، نال پٹھے کھانے واسطے۔ پٹھے کتردے نیں پئے تایا ابو ہوری، پٹھے کتر کے تے دینے، فیر گھوڑی نوں پانے آں پٹھے تے بنھنے آں۔ چلاں ہاں میں کھال چ۔ اودھر شہاب صاحب گوہا پچھاں کرن لگے نیں۔ مجھاں کھلوتیاں نیں، مجھاں جے پٹھے کتر کے تے دین تے مجھاں نوں پانے آں پٹھے۔ اپنا مجنوں وی اندر کھلوتے آ کلا ای۔ ہاں مجنوں، کی حال ای؟ ادھر چیک کرو، حویلی آلیاں دیاں کھرلیاں چ جیہڑا مٹیاں ای مٹیاں نیں، تے باقی جیہڑا نا ہڑے ہڑے کھا گئے۔ اسی ہن نالو نال کماد لاہنے آں تے جودرا اگاں دھرنے آں، فٹافٹ پٹھے کترانے آں، کم شم مکانے آں۔ پٹھے کتر کے تے جے احمد صاحب ہن پٹھے پان لگ گئے نیں مجھاں نوں۔ کی ایہنوں پتہ آ جانا اک مگر تے یار۔ میں آہنا تھوڑی جیہی ویڈیو احمد دی بنا لاں۔ احمد کدے ایہہ نہ آکھے میری نہیں بناندا، اپنی پیا بناندا۔ بھائی تینوں آہندا۔ نہیں، توں آہنا نا۔ نہیں آہندا یار۔ اج ایڈا تھوڑا بھو۔ ہاں۔ اج تے بھو ککھ نہیں پیا پاندے۔ ایویں ناں ای کیتا بس بھو دا۔ ایہہ ساری اک واڑی دے پٹھے نیں، دوجی واڑی ایہہ کترنی اے۔ ایہہ کجھ شٹالا پیا، کجھ اوتھے وڈھیا پیا، اوہ ایہہ چک کے لیاؤنا اے۔ جودرا وڈھیا ایتھے پیا، کماد وی لے آندے آ۔ ہن بس نالو نال شٹالا لئی آؤنا اے تے پٹھے کتری آؤنے نیں تے پائی آؤنے۔ احمد صاحب پٹھے پئے پاندے نیں، اسی گھوڑی نوں کھول کے تے اندر لے آؤنے آں۔ گھوڑی اگے وی سوڑی پئی پیندی سی۔ ادھر پٹھے چیک کرو اپنے، کجھ وڈھے پئے نیں۔ چل وے نیلیے، چلیے اندر۔ شیرے آکھیا مینوں کڈھن لگے۔ آپ دلیر بندہ، تہانوں پتہ وی نہیں ہوندا۔ احمد نے داتری پھیری۔ شہاب، کوئی حال نہیں تیرا۔ ویکھ تایا ابو پنڈ چک کے کھڑی اے کہ نہیں۔ موراں تے لے گیا۔ سرے تے کدے وزن نہیں چکیا۔ اوئے مجھاں نوں پٹھے پے گئے نیں، ادھر جیہڑے پٹھے وڈھی گئے ہن، اوہ لین آ گیا۔ ایہہ کھڑنے آں، اک واری جو ایہہ بن جان دے، دوجی واری فیر وڈھ لینے آں۔ تب ایتکی شہاب نوں چکاؤ۔ 2 من وزن ہونا اے۔ ہاں۔ جی ہاں، ایہہ 2 من۔ ہالا وی بوری چک۔ میں چکاں۔ بابا جی۔ تیرے تے آئی میں۔ تے ہن چکی نہیں، ہن تھلے نہیں ہویا۔ آئے۔ کی کرے جانے نار نہ چڑھ جائے۔ ہاں، فیر آکھیا ہن میں بس جی۔ نہیں، نہیں، وزن بندیاں نوں کی آندا۔ ایہہ تے میں اوہ سڑک تک لے جاؤں۔ جا۔ ایہہ اوتھے جا کے تے سٹ کے تے دسا آواز، اوسے ویلے گلاں نہیں پچھی۔ اوہ ہن ای کمبن لگ گیا تے ڈگ پین لگا جی، ڈولے کھان لگ گئے آ۔ اوتھے ہن جیہڑے اگے دھرے نا، اوہناں نال ای دھر۔ ایتھے سٹنے نال ای پٹھیاں دے۔ منہ وی تر کریں۔ کی ہویا ای؟ پونجے چڑھ گئے۔ پونجے چڑھ گئے نیں۔ سرے تے نہیں نا چکی، موڑاں وچ چکی تاں۔ آ بھائی، جیہڑا مجھاں شجھاں نوں پٹھے پے گئے نیں، پٹھے لے وی آندے نیں اک واری جے، تے ہن جیہڑا نا گاں بنھنے آں اندر، فیر ایہہ چونے آں، فٹافٹ کم کرنے آں۔ اج ذرا چھیتی لگ چلے آں، کیونکہ دودھی صاحب نے آکھیا روزے آ گئے نیں تے ہن ذرا جیہڑا نا چھیتی سانوں ددھ چو کے چاہیدا۔ تے اساں آکھیا چلو چھیتی ذرا چو کھڑنے آں اج۔ اج کوئی 15 کو منٹ پہلاں لگ چلے آں، فٹافٹ ہن چونے آں مجھاں، کم کرنے آں۔ شہاب صاحب جڑ گئے نیں پٹھیاں نوں تے اسی ہن جیہڑا نا کٹا کھولنے آں تے مجھ چونے آں۔ اترو ہاں بھئی۔ اینی کال، اینی وی نہیں تیز کال۔ ایڈا غصہ نہیں چنگا ہوندا، اپنے کول بڑا سیریس ہو گیا اے، چوئیاں۔ اج روزہ لگ گیا۔ اساں تینوں کوئی آکھیا؟ آہ منے آ پئے آ۔ پھڑ، پھڑ۔ دودھی صاحب نوں ددھ دے کھڑیا جے تے احمد صاحب نکیاں کٹیاں نوں پانی پئے ڈاہندے ہن۔ ہن چل کے پانی شانی ڈاہنے آں، نال کم شم کرنے آں۔ شام پے چلی آئی اے تے دھپ ہی دھپ اے۔ چل کے نال پٹھے شٹھے کترانے آں، سارا کم کرنے آں۔ ساری روٹین جیہڑی وی رہ گئی اے، اوہ وی تہانوں وکھانے آں۔ ہائی، اسی آ کے پانی ڈاہن لگ گئے جے، ادھر تے ابو پٹھے کترن لگ گئے نیں۔ لو بھائی، پانی ڈاہ کھڑیا جے، ادھر احمد صاحب ہن پٹھے پان لگ گئے نیں مجھاں نوں۔ اک واڑی دے پٹھے ایہہ پئے نیں، باقی شہاب صاحب صبح واسطے پئے وڈھدے نیں پٹھے۔ چیک کرو، ہن احمد صاحب پٹھے پان لگ گئے نیں، ادھر شہاب صاحب پئے وڈھدے نیں۔ اوہناں نوں آہنے ہن بس کرو، کتے روزہ لگ گیا تے موندا ہو روے دا۔ کہ نہیں احمد؟ چل اپنی تھاں تے۔ چل مجنوں، چل۔ ادھر احمد صاحب پٹھے پئے پاندے نیں تے شہاب صاحب چیک کرو کنے بڑے پٹھے وڈھ رہے نیں۔ شہاب صاحب اپنا صبح دا کم پئے مکاندے نیں، صبح نرا جودرا لیاؤن دے تے ویہلے ہو جان دے تے تھوڑے بہت پٹھے وڈھنے پین دے۔ اج پٹھے وی صحیح نیں، واہوا وڈے وڈے نیں تے اج جیہڑا نا واہوا ہی راجی وڈھ گھتے نیں۔ اج شہاب صاحب جیہڑا نا کم کار نیں اپنا، ایہدے وچ چیک کرو سورج وی کتھے وے تے اج شہاب صاحب نے ایہہ چیڑی لاہ کے تے چھڈنا اے کہ نہیں؟ ایہہ چیڑی لاہ کے چھڈنا اے۔ کوشش تے آہی اے۔ کہ صبح سارے وڈھ چھڈنے نیں صبح جو وی۔ جنے کو وڈھ گھتے اونے کی، جنے کو پٹرول جتھے مک گیا اوتھے چھڈ چھڈنا۔ تیرے پٹرول مکدیاں نوں فیر اگوں پٹرول آ جانا، اینے چر چ روزہ کھل جے۔ آ رہی اے، روزہ آ سی، اتھے پانی ہے نہیں، اتھے کھول کے جانا۔ چل ٹھیک اے، ہن وڈھی جا۔ اپنے شوق نوں لگیا، کیہڑا اساں تینوں دھکے نال لایا۔ اساں تے آکھیا صبح وڈھ لئیں، آہندا نہیں میں ہن۔ اج پہلا روزہ اے تے اج دی روٹین تہانوں ساری وکھا رہے آں۔ باقی ہن کم میں اپنا مک چلا، مجھاں نوں پٹھے پے چلے نیں، آخری واری ایہی کترنی اے، بس اوہی کم رہ گیا۔ پے گئے نیں کہ؟ نہ چادراں تے نہ مار۔ لو بھائی، جیہڑا نا باقی کم شم ہو گیا، پٹھے شٹھے پے گئے نیں۔ ادھر چیک کرو، ایہہ بیگ ٹنگیا، ایہہ گھوڑی دا سامان سمون اے۔ ایہہ ہن ایہہ والا کی میں اک شے بنائی، اوہ وی تہانوں وکھانے آں۔ ایہہ چیک کرو۔ اک منٹ، او ڈگ پیا۔ بڑا ہی ایتھے تے کم خراب اے، سارے پاسے بچ بچ کے لنگھنا پینا اے۔ چیک کرو ٹریکٹر تے کنی دھوڑ پئی اے، کسے دیہاڑی ایہنوں وی کڈھنے آں، کپڑا شپڑا مارنے آں۔ باقی ایہہ چیک کرو، ایہہ نیں لاٹو، مطلب کہ ایہہ جیہڑا نا، ایہہ پائی دے نیں جیویں گھوڑا جیہڑا نا اوہنوں چال شال تے لانا ہووے نا، اس ٹائم، اوس ٹائم ایہہ اوہنوں پائی دے نیں۔ تے ایہہ میں آپوں جیہڑا نا بنائے نیں۔ ایہہ پہلاں کھیڈنے والا سی، اک ٹک ٹک ہوندی سی پہلاں، اک وار نکلی سی۔ ایہہ اوہدا سی، اوہ میں تروڑ بھن کے تے ایہہ بنا کھڑے نیں وچھیرے دے۔ تے باقی جیہڑا نا جگاڑ مگاڑ لایا ای اے تاکہ تے اوہنوں کڑیالے چ وی نہیں جاچ ایڈی، تے ہولی ہولی جیویں ایہنوں جاچ سکھاندے، فیر ایہنوں پاندے، تہانوں وکھاندے کی حساب ایہناں دا۔ باقی ٹریکٹر تے چیک کرو کنی دھوڑ پئی اے، ایہنوں وی کسے دیہاڑے باہر کڈھنے آں، کپڑا شپڑا مارنے آں، کیونکہ اگوں جیہڑا جوترا جتھے بیجیا نا، اوہ زمین واہنی اے۔ وڈھ کھڑے نیں کہ حساب رج۔ ایہہ ویکھ، میں بنا لئی کہ جو میں پیا بناندا ہاں۔ ایہہ اوہ چھیڑے تے پیراں تے بنھنے والا۔ ایہہ جیویں چال شال تے لانا ہووے نا، ایہہ اوس ٹائم بنھی دا۔ انج کر کے، اک منٹ۔ ایہہ انج کر کے بھجے آندا ای۔ جیویں ٹردا تے انج کر کے تھوڑا جیہا لگدا نا، فیر اوہنوں لگدا ذرا اوہدے توں ڈر کے نا، ایہدے توں فیر پیر اتاں اتاں چکدا، فیر ہولی ہولی اوہنوں جاچ آ جاندی اے۔ صحیح اے۔ توں اپنا کم کرنا پیا کل دا، تے مکا لے، مکا لے۔ میں جا کے آیا دھراں اوتھے ای جتھوں لئے نیں، کتے گوا نہ کھڑن، گھنٹہ لا کے میں بنائے نیں۔ تے پٹھے ہور نئیں کھڑنے؟ نئیں، پٹھے رج پئے نیں جی۔ اچھا جی۔ ہاں، اج جودرا چوکھا لین دے آ جی نا، اوہدی وجہ توں فیر پٹھے رج نیں۔ تے بس چل، چھٹی لاں گے نا۔ ایہہ ویکھاں، ایہہ پہلاں ٹک ٹک سی آ شاب۔ اذان دوجی ہون چ کنے چر ٹائم؟ ایہہ ہے کوئی گھنٹہ کو۔ بھئی روزہ کھلن چ گھنٹہ کو ہے۔ ہاں، ایہہ پہلاں انج انج وجانے والا سی۔ انج انج اگلے وجا لیندے نیں، مینوں جاچ ای نئیں آؤندی۔ اسیں بڑا چر چلاندے رہے، سانوں نئیں جاچ آئی۔ میں فیر روزے ٹائم نہ جا۔ ہاں، تے جانا نئیں، کھولنا نئیں روزہ۔ کھولنا تے میں وی نئیں، کٹھے لگے جان دے کی۔ مجنوں اُرے آ کے کھلوتے آ، مجنوں نوں تے ہن کسے دیہاڑے اوہ اوتھے مجھاں، اوہ اوتھے بنھنے، ٹائم ای نئیں لگدا اگوں، کم ای نئیں مکدے ساڈے۔ نئیں تے مجنوں نوں اوہ اوتھے بنھ چھڈنا سی تے اوہ والیاں مجھاں نوں اوہ جیہڑا نا ایتھے بنھ چھڈنا سی۔ جیہڑی اوہ مجھ بجھی اے نا پراں، اوہناں نوں ایتھے بنھ چھڈنا سی تے مجنوں نوں جیہڑا نا اوہ اوتھے بنھ چھڈنا سی۔ پر جیہڑا نا سانوں ٹائم نئیں لگدا، تد واسطے اسیں کوئی نئیں بنھدے پئے۔ تے کل جیہڑا نا لازمی کوشش کراں گے کہ مجنوں نوں اوتھے بنھ چھڈیے اپنے وچھیرے نوں۔ تے ادھر چیک کرو، ایہہ پاتھیاں، مطلب کہ گوہا جیہڑا نا پتھے اے۔ تے اوہ پاتھیاں تد واسطے بنائیاں نیں، گیس تے ہوندی اے، پر جیہڑا نا گھر گیس ہوندی اے، پر جیہڑا نا جیہڑے پہلاں دے ولاگ ویہندے نیں اوہناں نوں پتہ ہووے دا کہ اساں حقہ لیاندا سی۔ تے روز حقے چ بالن نئیں لبھدا۔ تے کئی واری جیہڑا نا پاتھیاں دی لوڑ پے جاندی، مطلب کہ گوہے جے انج بنا کے تے پئے ہون نا، تے فیر جیہڑا نا ایہہ بال لئی دے نیں۔ تے ساڈے ول تے گیس ہے وے، تے جیہڑیاں پاسے گیس کوئی نئیں نا، اوتھے ایہہ فیر وکدیاں نیں بنا کے۔ پر ساڈے والے پاسے ایہہ کوئی سسٹم نئیں، ساڈے والے پاسے گیس ہے وے، ایتھے گھٹ ای بندے بناندے نیں۔ تے ایہہ جیہڑیاں پاتھیاں نیں نا، فیر ایہناں دی اگ بنا کے تے حقے اُتے دھر چھڈی دی اے۔ تے جے اونج ہے نا، ہن فیر انج جنج سکی جئی ٹاہلی پوری نئیں سکی، انج دا بالن نوں اگ لا کے تے کم کرنا پیندا۔ تے انج روز بالن تے نئیں لبھدا۔ تے فیر تد واسطے جیہڑا نا اوہ سسٹم کیتا۔ لو بھائی، باقی کم شم ہو گیا، شہاب صاحب وی پٹھے وڈھ کے جیہڑے وڈھنے ہن آ گئے نیں۔ تے باقی اج صبح صبح پے گئی سی جے دھند، چیک کرو۔ ہن وی ماڑی ماڑی دھند تے جیہڑا نا نظر آ رہی اے۔ اج صبح وی دھند پے گئی سی واہوا بڑی رج۔ بہرحال فیر جیہڑا نا دوپہری دھند لہہ گئی سی۔ باقی ہن چیک کرو، سورج گیا ڈُب، روزہ کھولنے the time ہو گیا، ولاگ واہوا ای ہو گیا۔ تے روزہ سی اج، تے اج دی تہانوں ساری روٹین وکھائی اے کہ انج دا اپنا دن گزریا سارا کجھ۔ تے باقی اج وچھیرے واسطے اوہ بنایا اے لاٹو جیہے، تے اوہ وی تہانوں وکھائے نیں۔ تے ہولی ہولی جیہڑا نا وچھیرے نوں باہر کڈھنا وے، بڑا جیہڑا نا ٹائم نئیں پیا لگدا، نئیں تے کڈھ ای لینا سی۔ کل اے جمعہ، تے کل ضرور لازمی جیہڑا نا کڈھ کے باہر بنھنا۔ تے کل نئیں تے پرسوں مینوں چھٹی اے، تے پرسوں وی ضرور۔ کل کوشش کراں گے، جے کل نہ ہو پایا تے فیر پرسوں ضرور کڈھاں گے۔ ہن اسیں ٹر چلے آں پنڈ روزہ کھولن جا کے، تے باقی میرا دل ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔